چایا میات سجاد سکینہ داو اجرکم اللہ علی دیاں دیاں راضیوں میات جو چایا تکی میں چایا جے میت چایا عزادار و میت چاون تو بعد کیا ہویا چایا میات سجاد سکینہ دا تے ایویں لکھیا کل علماء پیاں گھاس رسیاں دے ہائیو چم دیا ہن اکبر دیا ماما تے پھپیاں اجرکم اللہ علی دیا دیا راضیوں ہائے ضرور کرے غریبان دی غربت باکر دے پیو دی غربت دا تے تھانو کے رہا لسڑاوا ودا پوچھ دے پیو دیو کا تلا تو کت بھیڑ دے کبار بڑھاؤ علی دیاں دیاں راضیوں مولا تھوڑی ہائے قبول کریں عزادارو دعا منگی کرو شالا دھی دے سامنے پیو نو کوئی نہ مارے اجرکم اللہ دھی دے سامنے پیو نو کوئی نہ مارے عزادارو دھی کربلا دے میدان اچ ملن گئی تا پیو دی مگ گئی ہے دو جملے بی بی سکینہ دے مسائب دے جنن دھی ملن گئی کربلا دے میدان اچ تا پیو دی مگ گئی عزادارو ایو پیو جدن زندان شام اچ ملن گیا تا دھی دی مگ گئی اجرکم اللہ ہائے ضرور کھڑے علی دیاں دھیاں راضی ہونے دھی دی مگ گئی عزادارو جدن سر حسین دھی دی جھولی چاہے عزادارو تو میری سین دی شہادت ہو گئی لیکن شہادت سر دی وجہ تو نہیں ہوئی شہادت سر دی وجہ تو نہیں ہوئی میرے کل دلیل موجود ہے عزادارو اوہ دھی نہیں جس سر کٹیندہ ویکھے تے روح پرواز نہیں ہویا اجرکم اللہ جس سر کلم ہوندے ڈٹھا تا روح پرواز نہیں ہویا ملتے لکھی ہوئے عزادارو علماء تاریخ تے سوال ہویا علماء اور تاریخ نے ایو جواب دیتا کہ بازار سکینہ نو ماریے اتنا ہنے نا جنی رو رو کے آدھی آئی بابا میں کوئی شام چنگی نہیں لگی اجرکم اللہ بابا میں نو شام چنگی نہیں لگ دی اپنے وطن تے گھنوان عزادارو بازار ساری زخمیاں علی دیاں دھیاں نو 11 محرم جدن قید کر کے کوفہ اور شام دو روانہ کیتا گیا ہے نا اس کوفے اور شام دے سفرچ علی دیاں دھیاں نو بڑی مارے اور سکینہ نو اتنا مارے نے عزادارو منہ تے بھی مارے نے رخسار زخمی ہو گئے عزادارو اتنا مارے نے ہک جاتے جو میری سین مسومن کھڑ نہیں سگی اس جاتے جتا سجاد روندہ بھی آئی رو کے پیا دے سجاد اس کمینے کو آگ میں اے نہیں آتی جو میں نو نہ مارے اس کمینے کو آگ ہون مرے نہ تے میرے منہ تے نہ مارے بی بی رو کیا دے اتھا مرے نہ جتے بابا بوسے دے لہا اللہ مان اجرکم اللہ علی دیاں دھیاں راضی ہوئن عزادارو مسیبیان محمد اللہ لکھ دینا آوا شستری صاحب ایک قافلہ شام دے وچ 61 ہجری یکم سفر نو شام دے باہر ہوئے قافلہ پہنچے میری کلثوم سین شمر علیہ اعلان کو لا کھڑیے عزادارو بھیڑ مر ویندی ہے جندے سامنے بھرا دا قاتل آوے عزادارو رو رو کے پیا دیئے میری سین شمر علیہ اعلان میرے کچھ مطالبے ہیں اسا کہ بیان کرو بی بی رو کے پیا دیئے میرا پہلا مطالبہ سانو اس دروازے تو نہ لے کے بنو جرے دروازے تے رش زیادہ ہوئی
اور جڑے دوسرا مطالبہ فرمایا جڑے سارن اے تھوڑے ساڈے کول دور رکھو تاکہ تماشا ویکھن والے سراں دے ویکھن ساڈا پردہ بچ دے جے حالے تک ہائے نہیں کیتی میرا تھاڈے تے سوال ہے کیا اے مطالبے شمر نے منن اے کمینہ سپاہیاں نو حکم دے کے آتا ہے اس دروازے چ گزارو جتنے لوگ نچدے پئے اجرکم اللہ علی دیاں دھیاں راضی ہوون اس دروازے جو لے ونجو جتھے تبل وجدے پہن بدماش نچدے پہن شراباں بیویدیاں پئیاں جزادار سپاہیاں نو حکم دے کیا دے حسین دا سر زینب دے سامنے گھیر ونجو اللہ مان اجرکم اللہ بس جزادارو ایتھا ایک وین کرا اوکھا ویلا قیامت دا منظر ہے زندان اس زندان قیدن علی دیاں دھیاں جندی چھت کوئی نہیں نہ سردی دی بچت ہے نہ گرمی دی بچت ہے عزادارو میری معصومہ سکینہ بڑا رون دی آئی بابے واسطے یہ رون دی آئی شام حلوین دی آئی عزادارو بچے ماں دا دودھ نپیوینا جانور گاس نکھاوینا اتنی روے آج عزادارو حکرات اتنی رنی ہے یزید اپنے بستر تو تڑپ کے اٹھے ہے سپاہیاں نو آدھا شام کیوں ہندی ہے ایک امین آدھن سجاد دی چھوٹی بھینی بابے نو ویکھ کے بڑی رون دیئے آدھی بابا مل ونجے عزادارو اس کمین نے حکم دیتا ہے کہ سجاد نو بلاؤ عزادارو جی میں سجاد سامنے آئے ایک امین آدھا سجاد تیری بھین کیوں رون دیئے تیری بہن کیوں رون دیئے سید آدھر باپے دا سر مل ویسی سکینہ یقیناً چپ کر ویسی اللہ وہاں نجرکم اللہ سکینہ یقیناً چپ کر ویسی عزادارو اس سر دیتا سید ساجدین نے کڑیاں نے اتھاں دے باپے دا سر چایا جہندی ہائے نے نکلی میرا تھوڑے دے سوال ہے اگر تیرے میرے ہاتھ دے تیرے میرے باپے دا کٹے ہو یا سر رہا ہوئے سجاد دی غربت ویکھو عزادارو تیرے میرے دل تے کے گزر سی عزادارو اوکھا ویلا قیامت دا منظر رہی جی میں باپے دا سر چاہی کھڑائے نا تے رو کے پیادن باکر لال ایک میری دادے دے منہ تو رومال ہٹا میں ویکھا تے صحیح جرا جبریل دے پرا تے سمدہ ہاں دی شام اچ کیویں ودی نب دیے عزادارو جی میں رومال ہٹیا نا تو کہ ویکھیا سجے دیاں زلفاں کھبے دیاں زلفاں سجے عزادارو پورے چہرے تے ضربہ لگے ہیں تلوار دیاں لب کٹے ہوئے کہ ویکھن اللہ پتر ہائی سجاد سیادہ دے اکھا کھول میں شام دا قیدی سجادہ اجرکم اللہ سیادہ دے میں میں جوانے چگڑا ہو گیا اجرکم اللہ سیادہ دے میں میں مدینے آلہ سجادہ عزادارو جیوے تیرے میرے امام نے اکھاں کھولیا تا کڑی الجوان دی ڈاڑی سفید نظر آئیے سیادہ دے ہیں سجا جوانی چگڑا ہو گیا رن سجاتے بابے دمو چم کے آتے ٹھٹھی ماں ٹر دی مرحبا رن سجاتے بابے دمو چم کے آتے ٹھٹھی ماں ٹر دی بدماشا بچا میری داڑھی رنگ بدلائے اگلا میں وین پڑھنا تو سر تے ماتم کر رہا ہے عزادارو جیوے بابے دا سر چائی کھڑا ہے بابے دے بوتے بوتا دے کے آتے ٹھٹھی ماں ٹر دی بے غیرتا اللہ مان اجرکم اللہ عزادارو رن سجات رو کے آتے ٹھٹھی ماں ٹر دی بے غیرتا وچ میری داڑھی رنگ بدلائے سیادہ دے ٹھٹھے نچ دے قاتل آئے اکبر دے گئی داڑھی رنگ بدلائے رات رو کے آتے ٹھٹھا دا جلٹی دا لما اجرکم اللہ عزادارو میرے معصومہ سکینہ روندی کھڑی ہے عزادارو سید ساجدین نے بابے دا سر سکینہ دے ہتھاں تے رکھیا
आजादार मेरी सैन ने त्रै वेड़ कीते पहला वेड़ करके आती बाबा जिस तेनू मारे उस पूरे रात सजाद नू मारे दूजा वेड़ करके आती बाबा जिस तेनू मारे उस अम्मा ज़ैनब दी चादर लह लई तीजा वेड़ करके आती बाबा मुहर्रम दी रात आई तू क्या सकीना मेरिया भेड़ा नु तंग नगर लंबे सफर